الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنهم صحابت رب راضی تاں بول کے دس دیاں نے چل مدینے مزار تک لے یاراں دے نال یار تک لے صحابہ دے وچ پیار تک لے انج محبتاں رس دیاں نے صحابہ تے رب راضی تاں بول کے دس دیاں نے صحابہ چنتے آقا چنتے صحابہ تارے جنتی نے او تارے سارے کردائے قرآن اشارے کنیاں اچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی تاں بول کے دس دیاں نے حضرات کون میرے پیغمبر دے صحابہ آمینہ دلال جناب محمد ذرا درود پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ جنہ دے بارے دے اندر اللہ دا قرآن بیان فرما رہا ہے اللہ فرمان دے نے رضی اللہ عنہم ورضوا عنہم اللہ رب رحمان فرما رہے نے میں صحابہ تے راضی ہو گیا وان اے جڑے صحابہ میرے پیغمبر دے اے میں رب رحمان دے اوپر راضی ہو گئے نے حضرات کا نائد دے اندر اگر کوئی ثابتوں عظمت والی ہستی ہے تے میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اگر میرے پیغمبر تو بعد پوری دنیا دے ہوتے اگر کوئی عظمت والے گزرے نے اگر کوئی شان تے بلندی والے گزرے نے میرے پیغمبر دے یار نے او میرے پیغمبر دے بیلی نے حضرات ایویں لوگ آندے نے صحابہ دیاں آپس دے اندر دشمنیاں بڑیاں سی کوئی آندا جناب علی اور معاویہ دی آپس دے اندر بڑی دشمنی کوئی کیویں دی گل کردا کوئی کیویں دی گل کردا تے قرآن پتہ کی آندا ہے قرآن آندا محمد الرسول اللہ والذین معہم اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ سورۃ الفتح اللہ رب رحمان دا قرآن بیان کر رہا ہے قرآن آندا صحابہ جڑے محمد رسول اللہ دے ساتھی نے فرمایا آپس دے اندر بڑے نرم نے تے کافراں دے واسطے بڑے گرم نے تے صحابہ یبتغون فضلا من اللہ ورضوانا ہر ٹائم ہر کڑی اللہ دی خوشنودی اللہ دی رضامندی حاصل کرن دے اندر لگے رہندے نے اوے صحابہ دی کوشش ہے کہ ساڈا رب راضی ہو جائے ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے دنیا دا لالچ کوئی نہیں میرے پیغمبر دے صحابہ دے دل دے اندر ایسے واسطے صحیح البخاری دے اندر بات موجود ہے جگاں دے پیر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے اگر دنیا جہان والا کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا اللہ دے رستے دے اندر خرچ کر دے وے، نبی پاک فرماندے نے میرا کوئی زیابی ایک جون دی موٹھ یا ادھی موٹھ فرمایا اللہ دے راستے دے اندر خرچ کر دے وے، نبی پاک فرماندے نے دنیا والے تو ہوڈا احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا اللہ نو اینا پیارا نہیں لگے گا، اللہ نو اینا محبوب نہیں لگے گا جنہ اللہ نو صحابہ دے ایک مٹھی پر جون خرچ کرنا اللہ نو محبوب لگے گا۔ حضرات صحابہ کوئی عام ہستی کوئی نہیں گی، صحابہ اللہ دے ولی نے، اللہ دے پیارے نے، ایسے واسطے کتے قرآن اعلان فرما رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہم اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ رب رحمان فرماندے نے میں صحابہ تے راضی، صحابہ میں رب رحمان تے راضی ہو گئے نے، تے اگلی گل اللہ فرماندے نے اولئک حزب اللہ۔ ایتھے میں آکھاں گا اگر کسے میری جماعت ویکھنی ہے پوچھ کے پنڈ آ جاؤ تے میری جماعت ویکھ لو۔ مولانا قمر طیب صاحب صدر جمعیت اہل حدیث سٹی قصور والے کہن گے میری جماعت کسے ویکھنی ہے مسجد دے اندر ویکھ لو۔ مولانا تنزیل الرحمان صاحب اپنے مدرسے دا نام لین گے میری جماعت ویکھنی ہے میرے مدرسے آ جاؤ۔ میں قربان جاواں صحابہ دی عظمت تو او میاں جنہ دے بارے دے اندر اللہ رب رحمان فرما رہے نے اگر کسی نے میری جماعت ویکھنی ہے میرے محمد یاراں نو ویکھ لو، اگر کسی نے میری جماعت ویکھنی ہے میرے پیغمبر دے جان سارا نو ویکھ لو۔ حضرات اسے واسطے میں اپنے انداز دے اندر توڑا ذوق بھی تازہ کراں، اسے واسطے صحابہ دے نال یاری لا لو، صحابہ دے نال پیار پا لو، صحابہ دے نال دل لگی لگا لو، اور میاں صحابہ نو اپنا رول ماڈل بنا لو۔ کون صحابہ؟ اے آقا دے صحابہ نال دوستی لگا جیڑے سچے دین اسلام دے گواہ، آقا دے صحابہ نال دوستی لگا جیڑے سچے دین اسلام دے گواہ۔ اوے اینا میرے آقا نو قریب ویکھیا اپنا بلندی تے نصیب ویکھیا، نصیب ویکھیا ایک ایک وچ محبوب دی ادا نبی دے صحابہ نال دوستی لگا۔ اوے وحی دی گواہی دی اصحاب نے آقا دی نماز ویکھی اصحاب نے رفع الیدین بھی صحابہ تو ملا جیڑے سچے دین اسلام دے گواہ۔ اور شاہد نبوت دا پہلا ابو بکر دوجا ہے گواہ سونا علی حیدر، علی حیدر اور دسیا صحابہ جبریل دار آقا دے صحابہ نال دوستی لگا۔ کون میرے پیغمبر دے صحابہ؟ اوے آقا دی نبوت 23 سال نو ویکھیا صحابہ سائیں دے ہر حال نو ایک پل وی نہ ہوئے سونے تو جدا جیڑے سچے دین اسلام دے گواہ۔ اوے بڑے با وفا با کمال دس دن دکھ سکھ وچ نال نال دس دن، نال نال دس دن۔ یاد کرو جدوں میرے پیغمبر نو ہجرت دا حکم ہویا اللہ فرماندے نے سونےو مکہ شہر چھڑ دیو مدینے والی ہجرت کر دیو۔ جناب ابو بکر او غار سور نو یاد کرو نا جتھے جناب اج چڑھنا مشکل ہے، مکے دیاں بڑیاں بڑیاں وڈیاں پہاڑیاں تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نو کندیاں تے چکیا اپنی جان دی پرواہ نہیں کیتی،
آقا نو لے کے غارِ سور دے اندر چلے گئے، سپ دے ڈنگ کھادے، تکلیفاں برداشت کیتیاں، پر میرے پیغمبر دا ساتھ چھڈیا، میرے پیغمبر دا ساتھ کوئی نہیں چھڈیا۔ اوے بڑے باوفا با کمال دس دن، دکھ سکھ وچ نال نال دس دن، نال نال دس دن۔ سولی تے بھی کہندے رہے ایکو ہے خدا، اور سولی تے بھی کہندے رہے ایکو ہے خدا۔ آقا دے صحابہ نال دوستی لگان، آمینہ دے لال جناب محمد، درود پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے میرے پاک پیغمبر دے جانسار صحابان، اے میرے پیغمبر دے وفادار صحابان، کتے اللہ رب رحمان صحابہ اکرام دے بارے دے اندر اللہ رب رحمان فرما رہے ہیں، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار، کتے اللہ رب رحمان صحابہ دے بارے دے اندر فرما رہے ہیں اولئک هم المتقون، کتے اللہ پاک صحابہ دے بارے دے اندر فرما رہے ہیں اولئک هم المؤمنون، فرمایا کسے مومن ویکھنا میرے پیغمبر دے یاراں نو ویکھ لو، کسے نے اللہ دے ولی ویکھنا ہے فرمایا میرے پیغمبر دے یاراں نو ویکھ لو۔ حضرات صحابہ دی کیڑے کیڑے صحابی دی میں گل کراں مینوں سمجھ نہیں آ رہی، آؤ نظر سن لو۔ جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، جامعہ ترمذی دے اندر روایت موجود ہے، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نوجوانوں ویرو ادھر میری طرف ویکھیا جے تے گل ذرا دھیان دے نال سنیا جے، نبی پاک فرماندے نے سب تو زیادہ جن نے میرے تے احسان کیتے نے او میرا پیارا ابو بکر ہے، جن دے مال نے مینوں سب تو زیادہ فائدہ پہنچایا ہے۔ آقا فرماندے نے میرا یار ابو بکر ہے۔ حضرات اج افسوس ہے اس جناب صدیق اکبر دے بارے دے اندر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر بکواسات کیتیاں جاندیاں نے، اور سیدنا ابو بکر صدیق تے تبرہ بازیاں کیتیاں جاندیاں نے۔ ہائے میرے اللہ میری توبہ، اے نبی پاک دا یار ابو بکر، او ابو بکر جڑا میرے محبوب پیغمبر دے اج بھی نال لیٹے آئے، قیامت والا دن ہوئے گا میرے پیغمبر دے نال ہی کھڑا ہوئے گا۔ اے میرے پیغمبر علیہ السلام دا ابو بکر، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھیا گیا سونےو دسو تے صحیح نام تانوں سب تو زیادہ محبوب کون ہے، سب تو زیادہ پیار کدے نال ہے؟ میرے پیغمبر نے کی فرمایا؟ فرمایا مینوں عائشہ دے نال بڑا پیار ہے، صدیق دی بیٹی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے نال مینوں بڑی محبت ہے، انہاں نال مینوں بڑا پیار ہے۔ پوچھا گیا سونےو مردان دے اندروں تو سونا، میرے آقا فرماندے نے ابو کام مینوں عائشہ دے ابو بکر نال مردان دے وچوں سب تو زیادہ پیار ہے، مینوں سب تو زیادہ محبت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال ہے۔ جناب اے میرے پیغمبر دے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، اگر میں گل کراں پیارے عمر رضی اللہ تعالی عنہ دی تے صحیح البخاری ہے، آمینہ دلال علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے عمر جڑی گلی دی اندروں تو گزر جانا ہے شیطان او گلی چھڑ دیندا ہے، شیطان جڑے راستے دے اوتے تینوں ویکھ لیندا ہے شیطان او راہ چھڑ دیندا ہے، شیطان او پاسا بدل لیندا ہے، شیطان او رستہ چینج کر لیندا ہے۔ حضرات جناب عمر دی شان تے عظمت اے جنہاں دے مشورے دے نال کئی دفعہ اللہ رب رحمان نے قرآن پاک نو نازل فرمایا۔ حضرات ادھر کی ہے جدو پردے والی ایتاں نازل ہوئیاں نے تے مشورہ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے دیتا، اگر میں جناب عثمان نو ویکھ لاواں اے میرے پیغمبر دا یار تیجا یار سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے صحیح البخاری ایتھے بھی کھول لو، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، اما جان عائشہ بیان کر دیا نے رضی اللہ تعالی عنہ، اما جان فرمان دیا نے ایک دن اسی گھر دے اندر بیٹھے آن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پنڈلی مبارک تو کپڑا ذرا پیچھا ہٹے آئے، اما جان فرمان دیا نے دروازہ کھٹ کے آئے تے میں آقا علیہ السلام دے کول بیٹھی آن، دروازہ کھٹ کے آتے اللہ دے رسول فرمان دے نے پوچھو دروازے دے کون آیا ہے؟
پوچھا گیا فرمایا میں ابو بکر آیا ہاں آقا فرماندے نے عائشہ دروازہ کھول دیو جناب ابو بکر آئے نے نبی پاک دے کول آ کے بیٹھ جاندے نے دروازہ پھر کھٹ کے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا ویکھو دروازے تے کون ہے پتہ چلیا سونےو عمر آیا ہے میرے پیغمبر فرماندے نے دروازہ کھول دیو عمر نو آ جان دیو ادھر عمر بھی کول آ کے بیٹھ جاندے نے ادھر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بیٹھے نے آپ دا کپڑا مبارک ہون جی پنڈلی تو ذرا پیچھے نو ہٹیا ہویا کپڑا ہے حضرات تیسری دفعہ دروازہ کھٹ گیا نبی پاک فرماندے نے پوچھو دروازے تے کون ہے سونےو دروازے تے عثمان پیارے آئے نے میرے آقا فرماندے نے رک جاؤ ٹھہر جاؤ ادھر میرے پیغمبر نے پہلے کپڑا درست کیتا ہے اپنی پنڈلی مبارک تے کپڑا ٹھیک کیتا پھر میرے آقا فرماندے نے دروازہ کھول دیو عثمان نو اجازت دے دیو ادھر سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نو آکے میرے پیغمبر دے کول بیٹھ جاندے نے جدوں اے تینے صحابی کھڑے ہوئے کچھ دیر گلاں باتاں کر کے واپس چلے گئے نے تے اماں جان عائشہ رضی اللہ تعالیٰ نے پوچھ لیا کہن لگی اللہ دے پیغمبر جی جدوں میرے باپ آئے نے تسی اون جی بیٹھے رہے ہو اپنا کپڑا ٹھیک کوئی نہیں کیتا تے جدوں فرمایا عمر آئے نے ادوں بھی اون جی بیٹھے رہے ہو تے جدوں عثمان آئے نے گل کی ہے تسی کپڑا ٹھیک کر لیا ہے کپڑا درست کر لیا ہے تے میرے آقا فرماندے نے عائشہ میں کیوں نہ اس عثمان دے کولوں حیا کراں جن دے تو آسماناں دے نوری فرشتے بھی حیا کردے نے اے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ عظمت بڑی ہے فضیلت بڑی ہے تے میرے پیغمبر دے چوتھے یار جنہاں دا نام جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا جانثار میرے پیغمبر دا حبدار تے وفادار انہاں دی عظمت تے شان بڑی تے ساڈے تے الزام بھی یہی لایا جاندا بھی مولا علی نو مانتے کوئی نہیں گے مولا علی دی شان نہیں بیان کر دے سیدنا علی تو دور دور رہندے نے اللہ دی قسم ساڈا ایمان ہے میرے اکابر دا ایمان ہے اور فضیلت الشیخ مفتی تنزیل الرحمان چھتوی صاحب اللہ تعالیٰ انہوں جزائے خیر عطا فرمائے موجود نے انہاں دا ایمان ہے جڑا علی دے نال پیار نہیں کردا پکا مسلمان ہو سکدا نہیں ہو سکتا علی دا جڑا مخالف ہے نبی پاک نے فرمایا علی منافق تیرے نال محبت نہیں کرے گا بغض رکھے گا تے جڑا مومن ہے وہ تیرے نال بغض نہیں رکھے گا محبت رکھے گا ایسے واسطے سانو علی نال پیار اسی علی والے لیکن تیرے تے ساڈے اندر فرق ہے اسی وضو کر کے مصلی تے چڑھ تے قرآن ہاتھ دے اندر پڑھ کے آنے علی ساڈے نے تے تو پنگاں دے کنڈے پی پی کے آنا علی میرا ہے ساڈے اندر تے تیرے اندر فرق یہی ہے ورنہ ساڈا کیتا کی ہے علی سونا ہے پے کردہ نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا جڑے جڑے مولا علی دے نوکر بیٹھے ذرا گج کے کو سبحان اللہ علی سونا ہے پے کردہ نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے محمدی نوکر حیدر دا کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہن آئے ایسے لئی چن مکھنا تو برا سنو کہنا ہے اور تو کدے ساڑھے کو لاندہ کتے مدرسہ ابو بکر صدیق دے اندر آندہ کاری کمر طیب صاحب دے کل بہندہ اونا نو پوچھ دا بھی علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر توڑا کی خیال ہے توڑا کی موقف ہے علی کتنی شان والے نے تنو پتہ چل جاندہ لیکن تو دوروں دوروں گلان سنیاں نے تے پھر ساڑھے تے گستاخی دے فتوے لا دیتے نے نا میرا ویر پہلے گل دی تحقیق کرن تصدیق تے کرنا ساڑھے نیڑے آم ساڑھے تو پوچھے اہل بیت دے نال کنی کی محبت ہے اہل بیت دے نال کننا پیار ہے اور کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڑھے بہن آئے ایسے لئی چن مکھنا تو برا سنو کہنا ہے
اس لئی چن مکھنا تو برا سنو کہنا ہے آ رولا مکا دیواں نالے ٹک اجلا دیواں جتی سونے حیدر دی ہے تاج میرے سردار سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ ساڑے دلان دی بہار نے ساڑی اکھاں دی ٹھنڈک نے اور ساڑا ایمان ہے جڑا مولا علی رضی اللہ تعالیٰ ایتھے مولا دا مطلب بھی غلط لیا جاندہ ہے مولا دا مطلب کی ہے دوست مولا دا کی مطلب ہے دوست ایتھے مولا دا مطلب لیا جاندہ ہے روزیاں دین والا رزق دین والا سیدنا علی نو سمجھا جاندہ ہے بس ایتھو ہی تے معاملہ خراب ہوندہ ہے تو ساڑی گال نو سمجھدہ نہیں ہے ساڑا عقیدہ ہے رزق دین والا صرف اور صرف اللہ روزی دین والا صرف اور صرف اللہ اولاداں دین والا تیاں دین والا پتر دین والا صرف اور صرف اللہ ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء زمین اور عثمان دے اندر بادشاہی رب رحمان دیئے جو چاہے پیدا فرما دے وے جو چاہے اللہ رب رحمان کر لوے اے تیرا رب رحمان سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دی میں عظمت بیان کر رہا سی میں شان بیان کر رہا سی ساڈا کیتا ہے رزق دین والا اولاد دین والا صرف اور صرف اللہ ہے تے مومنان دا ویر حضرات مومنان دا دوست مومنان دا پیر سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے علی پیارے دیاں جتیاں دی جڑے مٹی لگی ہے خدا دی قسم اسی انہوں اپنی اکھان دا سرما بنائی ہے علی رضی اللہ تعالیٰ عنہ دے بغیر حضرات نجات ممکن نہیں جے ہو سکتی ایسے واسطے ابو بکر تو لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ اہلاً و سہلاً مرحباً قائد محترم علامہ ہشام لائی ظہیر حافظہ اللہ تعالیٰ تشریف لیا چکے نے کہ انشاءاللہ جس طرح ہی وہ مسجد کے اندر آندے نے انشاءاللہ توڑے سامنے جاندار شاندار خطاب فرمان گے سارے ساتھی بیداری دا ثبوت دیو